گزاری کریا کرتے سن، خالق کائنات کی ناشکری نہیں کرتے سن۔ اس واسطے آج شکر ادا کریا کرو، کیونکہ آقا کریم علیہ السلام نے شکر کا ایسا حق ادا کر کے دکھایا۔ نبی برحق کی بارگاہ کے اندر صحابہ پہنچے، مال اکٹھا کر کے عرض کرتے ہیں یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، آقا یہ مال تسی رکھ لو۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ، جڑا دین جڑا اسلام میں تواڈے تک پہنچایا، اج میں محمد کوئی اجرت نہیں منگدا، لیکن ایک گل دا خیال رکھیا جے، قل لا اسألکم علیہ اجرا، میں تواڈے کولوں کوئی اجر نہیں منگدا، آقا کی پہنچایا۔ میرے آقا نے فرمایا صحابہ عزت ملی تے میرے صدقے، بندگی ملی تے میرے صدقے، دولت ملی تے میرے صدقے، شہرت ملی تے میرے صدقے، جناب والی کلیاں مہک ملی تے میرے نبی دے صدقے۔ ذرا توجہ کرو، سورج نو روشنی ملی آقا دے صدقے، چاند نو چاندنی ملی تے میرے آقا دے صدقے، دریاواں نو لہر ملی تے میرے آقا دے صدقے۔ آقا فرماتے ہیں اے میرے صحابہ، اگر تانوں بھی صحابیت دا رتبہ ملیا ہے تے میرے صدقے ملیا ہے۔ اج جناب والی